السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات رمضان المبارک دا آج الحمدللہ تیسرا خطبہ جمعہ ہے اور آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے مسلمان دے نال ہمدردی اور خیر خائی دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین سادہ سب دا جمعے دے خطبے دے اندر حاضر ہونا اپنے دربار وچ قبول و منظور فرما لے اور قیامت والے دن اللہ رب العالمین ساری سب دی نجات دا سبب بنا دے۔ حضرات، میرے اور تواڈے پاک پیغمبر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آجان تو پہلے عرب دے حالات، عرب دے معاشرے دے ماحول بڑا عجیب قسم دا ماحول سی، معاشرہ اتنا بگڑ چکیا سی کہ ایک دوسرے دے نال معمولی بات تے جھگڑا کرن والے، ایک دوسرے دے دان جان دے دشمن، معمولی بات تے ایک دوسرے نو قتل کر دینے والے، لوگاں دا مال ناحق لٹ لینے والے، اتنا برا معاشرہ۔ اور میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العالمین نے مبعوث فرمایا اور پاک پیغمبر علیہ السلام نو اللہ رب العالمین نے کلام مجید، قرآن مجید جیسی عظیم کتاب بھی عطا فرمائی، اور پھر اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے اللہ دی کتاب دے ذریعے اور اپنی سیرت دے ذریعے انہاں لوگاں دی رہنمائی فرمائی، انہاں لوگاں نو دین دی طرف بلایا، اور اس معاشرے دی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایسی اصلاح فرمائی، قرآن سنا کے دین دا پیغام پہنچا کے نبی کریم علیہ السلام نے اس معاشرے دی ایسی اصلاح فرمائی، جیڑا معاشرہ، جیڑے لوگ آپس دے اندر ایک دوسرے دے خون دے پیاسے، جیڑے لوگ آپس دے اندر ایک دوسرے دا مال لٹ جانے والے،
اللہ دے پاک نبی نے اس معاشرے دی رہنمائی اور تربیت فرمائی۔ ایک وقت آیا کہ وہ لوگ ایک دوسرے نال محبت اور پیار دی زندگی گزارن والے بن گئے۔ جو مال دے لٹیرے سن وہ مال دے محافظ بن گئے، جو جاناں دے قاتل سن وہ جاناں دے محافظ بن گئے۔ تو آؤ حضرات ذرا توجہ فرمائیے، اگر آج ساڈا معاشرہ بھی پیغمبر دے صحابہ جیسا بن جائے، آج ساڈے معاشرے اندر ماحول نبی دے صحابہ جیسا بن جائے، پاک پیغمبر دی تعلیم نو آج بھی اگر مسلمان اپنا لے، کوئی دشمن نظر نہ آئے، کوئی ایک دوسرے دا ویری، ایک دوسرے دا قاتل نظر نہ آئے، ایک دوسرے دا مال لٹ دا نظر نہ آئے، اور رب کائنات نے اپنے قرآن دے اندر اتنی عظیم نعمت دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ، اللہ دی اس نعمت نو یاد کرو۔ اللہ جی کیڑی نعمت ہے؟ فرمایا ایک وقت ایک دور ایسا کہ تسی آپس دے اندر ایک دوسرے دے دشمن سو، ایک دوسرے دے مخالف سو۔ اللہ رب العالمین نے تواڈے دلان دے اندر ایک دوسرے دے بارے الفت محبت پیدا کر دیتی۔ جدو الفت محبت پیدا ہو گئی تسی بھائی بھائی بن گئے۔ اللہ نے محبت دی بنا دے، ایک دوسرے نال الفت دی بنا دے، انہاں نو بھائی بھائی بنا دیتا۔ اللہ فرماندے نے تسی تے اگ دے کنارے جہنم دے کنارے تے پہنچے سو، میں رب نے تانوں جہنم دے کنارے تو بچا لے آئے، جہنم اندر جان تو تانوں محفوظ فرما لے آئے۔ حضرات قرآن دا دوجا مقام اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، فرمایا مسلمان مرد اور مسلمان عورتاں آپس دے اندر ایک دوسرے دے ہمدرد نے، آپس دے اندر ایک دوسرے دے خیر خانے۔ پتہ لگیا مسلمان ہے ہی ہوئے جیڑا دوسرے مسلمان دا خیر خواہے، مسلمان ہے ہی ہوئے جیڑا دوسرے مسلمان دا ہمدرد ہے۔ انقلاب پھر ایسا آیا، اللہ فرماتے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔
اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ دے رسول نے فرمایا والذین معہو اشداء علی الکفار، فرمایا جڑے اونا دے ساتھی نے او آپس دے اندر ایک دوسرے نال بڑے نرم نے، دو کافران دے سخت نے۔ حضرات بتائے لگیا اللہ نے اپنے قرآن اندر اونا دیا تعریفاں بیان فرمایا، اونا دے صفات اللہ اپنے قرآن اندر بیان فرما رہے آئے۔ آوے کھونا آپس وچ کنیاں ہمدردیاں، آپس اندر کنہ پیارے، ایک دوسرے دیاں خیر خائیاں کس انداز نال۔ جدو میرے آقا دے صحابہ مدینے تشریف لے آئے نا، مکہ چھڑ کے اے مہاجر مدینے جان والے اے نا اپنا گھر چھڑے آئے، رب واسطے چھڑے آ، اپنے گھر چھڑے رب دے رسول واسطے۔ اے مہاجر صحابہ اپنا وطن چھڑے آ، رب دے رسول واسطے، اپنے کاروبار چھڑے مکے دے اندر رب دے رسول واسطے، مکان چھڑ گئے رب دے رسول واسطے، اپنے رشتہ دار عزیز و اقارب نو مکے چھڑ گئے رب دے رسول دی محبت دے واسطے۔ جدو اے مدینے پہنچ جاندے نے، واہ میں صدقی جاواں اونا مدینے دے انصار تو، او نبی دے صحابیاں تو، میرے نبی دے اونا جانسار اونا پروانیاں تو میں قربان جاواں۔ اونا آن والے مہاجرم دے نال کنج محبتہ فرمائیاں، آن والے مہاجرم نو اونا اپنے سینے نال کنج لگایا، آن والے مہاجرم نال اونا صحابہ نے کنج ہمدردیاں پیدا فرمائیاں نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر دے صحابی جدوں اے مدینے پہنچے نے نام، اللہ دے نبی بھی مدینے تشریف لے آئے، آپ نے مہاجرین اور انصار دے اندر آپس وچ بھائی چارہ پا دیتا ہے، مہاجرانو انصار دے نال دینی بھائی بنایا، اور اصل رشتہ ہی دین دا ہے، اور کم رشتہ جیڑا ہے وہ انسان دے دین والا رشتہ ہمدا ہے، اور دین دا بھائی کم ہمدا ہے۔ اوے کیسیاں محبتاں ہمدردیاں تے خیر خائیاں حضرت عبد الرحمن بن عوف کا رضی اللہ تعالی عنہ، میرے نبی دے اس مہاجر صحابی نے حضرت ربی بن سعد بن ربی رضی اللہ تعالی عنہ، اے میرے نبی دے انصاری صحابی نے، اللہ دے نبی نے انہاں دا آپس دے اندر بھائی چارہ بنایا، دینی بھائی بنا دیتا ہے۔ حضرت سعد بن ربی رضی اللہ تعالی عنہ اپنے مہاجر بھائی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نو پتہ کی آمدے نے میرے بھائی عبد الرحمن مدینے دے اندر میں سب تو زیادہ مالداراں، اے میرے باغ بھی نے، اے میرے ویر عبد الرحمن، اے مدینے اندر میرے باغات نے، میرے مکان مدینے دے اندر۔ عبد الرحمن میریاں دو بیویاں نے، میرے ویرا تو تے اپنا گھر چھڑ کے آ گیا، اے عبد الرحمن ویرا اپنا مال دولت مکے ہی چھڑ کے آ گیا، آ میرا باغ جیڑا پسند ہے میں تینو باغ دے دینا، مکان جیڑا پسند ہے میں مکان اپنا تینو دے دینا۔ حضرت سعد بن ربی فرماندے نے
اے عبد الرحمان ویرا دو میریاں بیویاں نے انہاں نو ویکھ لے جیڑی پسند ہوئے گی میں انہوں طلاق دے دیواں گا عدت گزرن تو بعد ان دے نال تو نکاح کر لے اوے درد کنے خیر خائی کنی ہے میں صدقے جاواں حضرت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے ویر سعد بن ربی اللہ برکت کرے تیرے مال دے اندر اللہ برکتہ فرمائے انج کر مینو مدینے دی منڈی دا رستہ دس دے میں آپ اتے جا کے کاروبار کرانگا پھر حضرت عبد الرحمن مدینے دی منڈی اندر جا کے کاروبار شروع کیتا اللہ نے برکتہ فرما دیتیاں نے لیکن میری ویرا جیڑی بات میں تینوں سمجھانا چاہنا کہ آپس دے اندر اونا دا درد دے خیر خائی ویکھ لے ایک دوسرے دی ہمدردی ویکھ لے قربانی ویکھ لے کہ اونا قربانیاں کر دے کہ اونا ایک دوسرے دا احساس کر دے اور یارو میرے نبی دے او صحابہ کہ اونا ایک دوسرے دے جانسار بن جان دے میرے تے تو آدھے پاک پیغمبر بخاری دی حدیث حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا المسلم اخو المسلم مسلمان مسلمان دا پائی ہے مسلمان وہ مسلمان جتھے بھی رہن والا دوستہ ذرا غور کر مسلمان مسلمان دا بھائی میں نہیں کہہ رہا آمینہ دا لال فرما رہے ہیں کہ جیڑا مسلمان ہے وہ مسلمان دا بھائی ہے مسلمان جتھے بھی رہن والا آقا فرماندے نے مسلمان مسلمان دا بھائی ہے اگلی گل کی فرمائی لا یظلم ولا یسلم مسلمان اپنے مسلمان پائی تے ظلم کردہ اوے مسلمان تے اپنے مسلمان پائی تے ظلم کر جائے آقا فرماندے نے مسلمان اپنے مسلمان پائی تے ظلم نہیں کردہ تے اگلی گالس تو بھی پیاری فرمائی آقا فرماندے نے مسلمان دے اتے مسلمان پائی ظلم ہون بھی نہیں دیندہ آپ بھی ظلم نہیں کردہ تے اندے تے ظلم ہون بھی نہیں دیندہ تے میرے آقا فرماندے نے جیڑا مسلمان اپنے مسلمان پائی دی کوئی حاجت پوری کر دیندہ ہے کسے مسلمان کوئی حاجت ہے کوئی ضرورت ہے اے مسلمان اس اپنے پائی دی حاجت نو پوریا کردہ ان دی ضرورت نو پوریا کردہ ہے تے اللہ رب العالمین اس بندے دی حاجت نو پوریا فرما دیندے نے انہیں مسلمان دی ضرورت نو پوریا کیتا ہے اللہ ان دی ضرورت نو پوریا فرما دے گا میرے آقا فرماندے نے جیڑا مسلمان اپنے مسلمان پائی دی دنیا دے اندر کوئی پریشانی دور کر دیندہ ہے اوے دکھیاں دے دکھ ونڈیا کر دکھیاں دے کم آ جایا کر غریباں نال ہمدردیاں کریا کر غریباں نال خیر خائیاں کریا کر میرے آقا فرماندے نے جیڑا بندہ اپنے مسلمان بھائی دی کوئی پریشانی دور کر دیندہ ہے تے قیامت والے دن اللہ اپنے اس بندے
بندے دی بڑی پریشانی نو دور فرما دے گا۔ تے میرے آقا اسی حدیث اندر آخر تے فرماندے نے جیڑا مسلمان اپنے مسلمان پائی دے عیب تے پردہ پا دیندا ہے، ان دے اندر کوئی کمی ویکھیے، ان دے اندر کوئی غلطی دیکھ لئیے تے چھج وچ پا کے انہوں چھاندا نہ پھرے، ان دا تندورا لوکا دے وچ نہ کردہ پھرے۔ میرے آقا فرماندے نے جس مسلمان نے اپنے مسلمان پائی دے کسے عیب تے پردہ پا دیتا ہے تے قیامت والے دن اللہ ان دے عیباں تے پردے پا دے گا۔ تو مسلمان دی غلطی نو چھپایا ہے، اللہ قیامت نو تیریاں غلطیاں لوگاں دے سامنے چھپا دے گا۔ اور یار پھر میرے نبی دے صحابہ کیوں نہ قربانیاں دین دے، میرے نبی دے صحابہ کیوں نہ پھر خیر خائیاں اپنے مسلمان بھائیوں دے نال کر دے۔ ہم درد بن جا، خیر خواہ بن جا، جس معاشرے دے اندر ایک دوسرے دا درد پیدا ہو جائے، ایک دوسرے دی خیر خواہی پیدا ہو جائے، او معاشرہ پھر اللہ دی نظر اندر بہتر ہو جاندے، اللہ برکات نازل فرما دیندہ ہے۔ اللہ فرماندے نے والذین تبوأوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون۔ رب العالمین اس آیت دے اندر اونا مہاجر تے انصار صحابہ دیاں محبتہ تے بہار، اینا انصار صحابہ دیاں ہمدردیاں قربانیاں دا اثار دا اللہ ذکر کر دا۔ اور لوگوں نبی دے یار میرے پیغمبر دے وفادار آپس دے اندر کیوں نہ محبتہ کر دے، آپس دے اندر کیویں نہ ایک دوسرے نال خیر خائیاں کر دے۔ او جنہ دا نبی اپنی امت دا درد رکھن والا، جنہ دا آقا تے رہبر رہنما اپنے صحابہ اپنے یاران دے نال درد تے محبت رکھن والا۔ بخاری دی اندر حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں ابو ہریرہ نبی دا بڑا پیارا صحابی ہے، بڑا ہی جانسار صحابی ہے۔ آپ فرماندے نے مینوں جدو اللہ پاک دی قسم ہے، اللہ دی قسم ہے، مینوں جدو بھوک لگ جاندی نا، اور لوگوں ذرا غور دے کرو نا، دین ایویں نہیں ساڈے تک پہنچے آ، اے قرآن تے میرے نبی دے فرامیا اینا صحابہ دیاں قربانیاں تے محنتاں دے نال پہنچے آئے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں کدی کدی اینی بھوک لگ جاندی، میں اینا بھوکا ہو جاندا کہ میں اپنے پیٹ نو انج زمین اتے رکھ دا تاکہ میرا پیٹ کسے پتھر دے آ جائے، میرا پیٹ
زمین نہ لگے ذرا مینوں فاقہ ہو جائے بھوک دی وجہ نال اتنی تکلیف ہے حضرت ابو ہریرہ فرماندے نے کدی کدے بھوک دی وجہ نال میں اتنا بھوکا رہندا کہ میں اپنی بھوک نو مٹان واسطے اور ویرا بلا پتھر بنن نال بھوکا تے نہیں نہ مک دیا اپنے آپ نو ایک آسرا دیندے فرماندے نے میں بھوک دی وجہ نال اپنے پیٹ تے پتھر بن لیا کردا ایک دن میں مدینے دے انج راہ تے بیٹھ جانا انتہائی بھوک دی ہو گئی ہوئے گی حضرت ابو ہریرہ فرماندے نے انج میں مدینے دے رستے تے بیٹھا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ انج باہر نکلے نے تے میں ابو بکر دے سامنے اللہ دے قرآن دی ایک آیت پڑھنا قرآن دی آیت پڑھ کے تے میں ابو بکر نو کہنا ابو بکر مینوں اس آیت دا مطلب ہی سمجھا دے حضرت ابو بکر دی سمجھ وچ بات نہ آئی فرماندے نے میرا تے میری تے خواہش دی مینوں بھوک لگی ہے تے ابو بکر بات سمجھ جان گے حضرت ابو بکر نہ سمجھ سکے آپ اگے گزر جاندے نے حضرت عمر تشریف لے آئے ایک ہو گالی میں حضرت عمر نو کہنا وہ بھی نہ میری بات سمجھ سکے وہ بھی اگے نکل جاندے نے تے ادھروں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج تشریف لے آئے نے میرے آقا جدو تشریف لے آئے تے حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی نے میرے چہرے وال ویکھے آئے واہ ابو ہریرہ تیرے نصیبہ دا کیا کہنا تیرے مقدران دا کیا کہنا جن دے چہرے تے نظرہ میرے محمد لگا رہنے فرماندے نے اللہ دے پاک نبی نے میرے نظر میرے چہرے تے نظر ماری ہے تے آپ مسکران لگ پینے اللہ دے نبی مینوں ویکھ کے مسکران لگ پے تے آپ فرماندے نے ابو ہریرہ اٹھنا میں اٹھ بیٹھا فرماندے نے میرے نال چل اللہ دے نبی اگے اگے جا رہنے ابو ہریرہ فرماتے نے میں آقا دے پیچھے پیچھے جا رہے ہاں آقا گھر تشریف لے جاندے نے مینوں اندر آن دیاں اجازت دے دیندے نے میں بھی آپ دے گھر چلا گیا اللہ دے نبی فرماندے نے اپنے گھر والے انو پوچھ دے نے کھان واسطے کوئی چیز ہے وے گھر والی کہندی ہے محبوبہ ایک دودھ دا پیالہ تحفہ آیا ہے دودھ دا پیالہ محبوبہ تحفہ آیا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی نے پیالہ دودھ دا لے آندا تے مینوں فرمان لگے ابو ہریرہ جا مسجد دے اندر او نا صحابہ صفہ نو بھی بلا کے لے آ تے جناب ابو ہریرہ فرماندے نے جدو اللہ دے نبی نے آ بات گئی میں تے پریشان ہو گیا کہ بھوک مینوں لگی ہے بھوک نال میں نے نہالا تے آ صحابہ صفہ بھی آ گئے ایک دودھ دا پیالہ ہے پر اللہ دے نبی دا حکم ہے میں آپ دی اطاعت کر دیا صحابہ صفہ نو بلا لیا اے مارے مارے صحابی اے غریب صحابی صحابہ صفہ او چبوترے تے بیٹھن والے جنہ گھر بار رشتہ دار اللہ دے دین واسطے چھڑے نے اللہ دے نبی دے کول نبی پاک دا پروانہ حضرت ابو ہریرہ انہاں صحابہ نو لے آندا ہے فرماندے نے انجا کے بیٹھ
بیٹھ گئے نے تے نبی پاک علیہ السلام فرما رہے نے اے ابو ہریرہ جی اللہ دے نبی میں حاضر ہاں۔ فرمایا پیالہ پکڑ لے، پیالہ نبی پاک نے مینوں پکڑایا تے فرماندے نے ابو ہریرہ ایک پاسے لگ کے انہاں نوں پلانا شروع کر دے۔ انہیں ذرا گجرا والیا سوچ دے صحیح نا، بھوک بندے نوں لگی ہوئے، خواہش ہوئے کہ میں جلدی نال پی لواں، انہوں ہی کیا جائے کہ انہاں نوں پہلے بلا دے تے دل دی حالت کفیت کی ہوئے گی۔ ان کا میرے نبی دائے حضرت ابو ہریرہ فرماندے نے میں دودھ دا پیالہ پکڑیا، ایک ساتھی نوں پلایا انہیں پی لیا، میں دجے نوں پکڑایا انہیں پی لیا، او پیالہ میں تیجے نوں پکڑایا، اسی طرح واری واری میں پیالہ پکڑاندہ جانا، او صحابی پیندے جا رہے نے۔ آخر تے میں اللہ دے نبی دے کول پہنچ گیا، اللہ دے نبی نوں میں جا کے اے پیالہ پکڑا دیتا ہے تے میرے پاک پیغمبر نے ابو ہریرہ دے ہتھوں انج پیالہ پکڑے ہے۔ اور لوگوں کیسا انداز ہوئے گا، محبت پیار کیسا ہے۔ فرماندے نے پیالہ دودھ دا اللہ دے نبی نے پکڑ لیا تے میرے چہرے نو ویکھ کے اللہ دے نبی مسکران لگ پے، میرے چہرے وال ویکھ کے آقا مسکرا رہے ہیں۔ اور اسی تے غریباں دے کولو لنگنا بھی پسند نہیں کر دے، غریب دا مرجایا چہرہ دیکھ کے مسکرانا تے دور دی بات ہے، انہوں دلاسا دینا بڑی دور دی بات ہے۔ اے مسلمان پر کردار تیرا کیسا ہے، اور جنوں رہبر منے جنوں رہنما منے جنوں اپنا آقا تے پیر منے اس نبی تا طریقے کار کی ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے آقا نے دودھ دا پیالہ پکڑ لیا ہے تے میرے وال ویکھ کے آقا مسکران لگ پے نے، نال مسکراندے نے تے نال فرماندے نے ابو ہریرہ ہن تو رہ گیا یا میں رہ گیا وا، نال آقا مسکرا رہے نے۔ اوے کملیا تینوں پتہ کیے کہ مسکراہٹ وچ کتنیاں خوشیاں نے۔ میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ صدقہ دین دی طاقت نہیں رکھدا، مال ہی کوئی نہیں، دولت ہی کوئی نہیں، تے آقا فرماندے نے وہ اپنے مسلمان نال ہس کے مل لے، خوشی والے مسکراندے چہرے نال ہی مل لے، اے صدقے تو تیرے واسطے بہتر ہوئے گا۔ آقا مسکرا پہنے تے نال فرماندے نے ابو ہریرہ لے ہن اے تو پکڑ تے تو پی لے۔ آپ نہیں اجے پیتا، فرمایا ابو ہریرہ ہن تو پکڑ کے دودھ پی لے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں پیالہ پکڑیا تے میں منہ نو لا لیا، میں پین لگ پیا ہاں، پی کے تے میں پیالہ منہ تو واپس کیتا تے اللہ دے نبی مینوں آندے نے ابو ہریرہ اور پی لے۔ یارو کیسی محبت کیسا پیار ہے، آج باپ اپنے بیٹے نو آندے ایک دسترخوان تے بیٹھے ہون تے بیٹا محبت نال باپ آندے بیٹا اے چیز ذرا اور کھا لے، اے چیز ذرا اور لے لے۔ بیٹے دی خوشی دا کیا کہنا کہ میرے ابو میرے نال محبت کر رہے ہیں، میرے ابو میرے نال شفقت کر رہے ہیں۔ اور یا ابو ہریرہ اس بھکھے غریب ابو ہریرہ دی خوشی دا کیا کہنا ہوئے گا جدوں میرے آقا ہی بار بار کہہ رہے ہیں ابو ہریرہ اور پی لے۔ فرماندے نے میں پینا پھر پیالہ نبی پاک وال کرنا۔ آقا فرماندے نے ابو ہریرہ
اور پی لے۔ آخر میں عرض کرنا سنیا میں رج گیا، میں تے رج گیا۔ نبی پاک علیہ السلام نے آخر تے حضرت ابو ہریرہ کولو دودھ دا پیالہ پکڑے ہے، اللہ دا شکر ادا کر کے رب دا نام لے کے میرے نبی نے دودھ دا پیالہ پی لے آئے۔ او میرے ویرا آئے جدا درد تیرے میرے دل اندر اینا اپنے مسلمان پائیاں دا پیدا ہو جائے، اے خیر خائی اگر آج ساڑھے دلم دے اندر بھی پیدا ہو جائے تے پھر کتنیاں محبت معاشرہ کتنا بہتر ہو جائے۔ تائیتے صحب دل بولیا فرماندے نے خدا نو ملانا محمد نے دسیا، خدا نو ملانا محمد نے دسیا، او دیدار پانا محمد نے دسیا، بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا۔ او آیا یتیمہ، او آیا یتیمہ نو دیول تسلی، او آیا یتیمہ نو دیول تسلی تے سینے لگانا محمد نے دسیا۔ او آیا یتیمہ نو دیون تسلی سینے لگانا محمد نے دسیا۔ میرے ویرا نہیں سمجھیا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے حضرت سال بن سعد رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، بخاری دی روایت ہے، ایک بی بی میرے آقا دے کول آئیے، اس بی بی نے اپنے ہتھاں دے نال ایک چادر بنی ہے، چادر تیار کی دیئے، میرے آقا دے کول آ کے بی بی کہہ لگی اللہ دے نبی ہے میں تو آڈے واسطے ایک چادر دا تحفہ لے کے آئی ہاں، اللہ دے نبی تحفہ قبول کر دے، صدقہ آندہ آپ اصحاب صفہ دے کول پیج دیں دے۔ اے بی بی نے میرے نبی نو تحفہ چادر دا دیتا ہے، میرے آقا نو ضرورتاں بھی ہے سل، آقا نے تحفہ قبول کر لیا، او چادر اللہ دے نبی پہن لیندے نے، انج صحابہ دے کول آئے، صحابہ دے اندر ایک صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، انج میرے آقا دے جسم پاک دے جدو چادر نو وے کے آئے تے آندے نے اللہ دے نبی چادر کنی پیاری لگ رہی ہے، انداز ایسا ہے کہ آقا چادر میں نو ہی دے دے، انداز ایسا بنایا ہے محبوبہ بڑی پیاری چادر لگ رہی ہے، انداز ہے کہ میں نو مل جائے، میرے آقا فرماندے نے اچھا ٹھیک ہے، آقا صحابہ وچوں اٹھ گئے گھر تشریف لے گئے، میرے آقا نے اور چادر پہن کے اس چادر نو اکٹھیاں کیتا تے جناب عبد الرحمن دے ہاتھ پکڑا دیندے نے، لائے ہوئے عبد الرحمن میرے صحابیہ اے چادر پسند تے تو لے لے، جدو نبی دے صحابی وہ چادر پکڑ لینا تے صحابہ کہہ لگے اور یار تینو پتہ دے ہے اللہ دے نبی کو جدو کوئی سوال کردہ تے آپ کسے نو نا نہیں سن کر دے، تینو یہ بھی پتہ ہے کہ اللہ دے نبی نو چادر دی ضرورت بھی
ہے سی تے تو کیوں آقا نو کیا ہے؟ تے جناب عبدالرحمن پتہ ہی جواب کی دیندے نے، آندے نے او میرے ساتھیا ایس چادر نو پتہ ہی میں کیوں لے آئے، میں اپنے جسم تے پہننا کوئی نہیں، اے چادر اللہ دے پاک نبی کول میں اس واسطے لئیے میں انو سنبھال کے رکھ دینا ہوا، جدوں فوت ہواں گا تے ایس چادر نو میں اپنا کفن بنا لوا گا، جیڑی چادر میرے نبی دے جسم پاک نہ لگی ہے ان دی برکت نال میرا رب مینوں معاف فرما دے گا، میں تے چادر اپنے کفن واسطے لئیے۔ راوی حدیث سے ابھی آمد ہے پھر حضرت عبدالرحمن جدو فوت ہوئے حضرت عبدالرحمن میرے نبی دی اسے چادر دا کفن دیتا گیا ہے، اور لوگوں وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ صحابہ آپس دے اندر ایک دوسرے دے ہم درد کیوں نہ بن دے، کیوں نہ خیر خواہم دے، او جنہ دے آقا دا طریقہ ہے آ نبی دے گھر وال لے جاواں، اللہ اللہ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ، دوستا میرے وال توجہ کر، اماں جی عائشہ فرماندیاں نے ایک دن میں اپنے گھر بیٹھی ہاں، ایک بی بی آئی ہے، بی بی مسکین ہے، بی بی مسکین ہے، دو اپنی بچیاں نال نے، ماں جی دے دروازے تے بی بی آئی ہے، آندی ہے شاہ میں مسکین ہاں، میریاں دو بچیاں بکھیاں نے، ایشا کھان کچھ ہے تے دے دے، کار میرے نبی دا ہے، ماں جی ایشا رضی اللہ تعالی عنہ اپنے گھر ویکھیا، فرمایا نے بی بی اور تے کچھ نہیں، کر لوگوں نبی دے پر چیز کر کھان واسطے کوئی نہیں، آدیا نے بی بی اور تے کچھ نہیں، ایک کھجور میرے گھر وچ پئی ہے، ماں اپنے واسطے ہی رکھی ہوئے گی کھجور کے، تے ماں جی اٹھاندیاں نے اس مسکین بی بی نو دے دیتیاں نے، بی بی نے کھجور پکڑی ان دے دو ٹکڑے کر دیتے نے، ایک ٹکڑا کھجور دا اپنی ایک بیٹی نو دے دیتا، دوجا ٹکڑا کھجور دا اپنی دوسری بیٹی نو ماں دے دیں دیئے، آپ کھجور نہیں کھان دی، اے منظر میری ماں عائشہ نے ویکھیا، اکھی بکھی رہ گئیاں کہ ماں کیسی ہے آپ نہیں کھان دی، اینا بیٹیاں نو تقسیم کر دیتی ہے، اے مسکین بی بی اپنی بچیاں نو لے کے چلی جام دیئے، میرے آقا تشریف لے آئے نے، ماں جی عائشہ نے درد بڑی داستان اے سارا واقعہ میرے آقا دے سامنے بیان کر دیتا ہے، تے اللہ دے نبی نے پتہ کی فرمایا، آقا فرماندے نے نہیں عائشہ جیڑی ماں باپ اپنی بیٹیاں دے بارے انجا زمائے جاندے نے تے او صبر کر دینے، اللہ قیامت دے دل اونا ماپیاں واسطے جہنم تو بچن واسطے نہ بچیاں نوار بنا دے گا، بچیاں جہنم تو بچن واسطے او نہ ماں باپ دے سامنے پیش ہون گیاں، جنہ ماں پیاں نے اپنی بچیاں دا خیال رکھے ہے، اوکھا وقت آئے ہے، مشکل ویلا آگے ہے، اپنی
بیٹیاں تو نفرت نہیں کر دے اللہ انہاں نو جہنم تو بچا لوے گا او خطبہ جمعے دی اندر رمضان دا خطبہ سنن والیو میرا پیغام میری دعوت لے کے چلا جا بیٹیاں والیا بیٹیاں دا دل نہ دکھائی دکھیاں بیٹیاں نو اپنی دکھی بیٹیاں نو اپنے کلیجے لگا کے انہاں دے دل ٹھاریا گھر میاں اپنی دکھی بیٹیاں نو محبتہ تے پیار شفقت دا پیار تو دے دے میرا رب قیامت نو تینو جہنم دی آگ کو بچا لوے گا کون امی عائشہ انج دا درد اپنے دل اندر اور میرے تیرے معاشرے اندر انج دی ہمدردی پیدا ہو جائے انج دی خیر خائی پیدا ہو جائے میری ماں نے روزہ رکھے آئے ایک روٹی اماں جان دے گھر دے اندر امی عائشہ دے گھر اندر ایک روٹی ہے تے ماں جی نے روزہ بھی رکھے آئے دروازے تے ایک مسکین آ گیا تے اماں جان اپنی خادمہ نو فرما دیا نے بی بی آ مسکین بار آیا ہے اے روٹی مسکین نو دے دے تے او جڑی خادم ہے آندھی ہے عائشہ اے میری ماں عائشہ روٹی ایک تسا روزہ بھی رکھیا ہوئے ہے شام روزہ افطار کا دے نال کرو گیا تے اماں جال پتہ ہے کی آندیاں نے بی بی اے روٹی جڑا مسکین آئے تو انہوں دے دے روٹی دے دیتی جاندی ہے تے جدو شام دا وقت ہویا افطاری تو پہلے ایک بندہ تحفہ لے کے بجھی ہوئی بکری دا تحفہ لے کے امی عائشہ دے حجرے تے آ جاندہ ہے میری تیری ماں دے دروازے تے آ جاندہ ہے جدو بجھی ہوئی بکری دا تحفہ آیا تے ماں جی اپنی خادمہ نو کہن لگیاں فرمان دیا نے لے تو فکر پہ کر دی سے ایک روٹی دیتی ہے تے ان دے بدلے اللہ نے بکرہ ہی پجیا پہ دیتا ہے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ آئے جدی خیر خائی ہمدردی پیدا کر لے او صحابہ نے درد رکھیا صحابہ نے ہمدردیاں پیدا اپنے دل اندر کیتیاں میرے آقا تشریف فرمانے ایک بندہ آیا آگے اندر زونیا بھوک لگی ہے مینو بھوک لگی ہے تے میرے آقا نے اپنے گھر پیغام بھیجا جا بھائی میرے کرو پتہ کر گیا کھانوں کوئی چیز ہے تے لے گیا آج ساڈا حال کی ہے مسجد دے اندر کوئی مسافر آ جائے او کوے بھوک لگی ہے تے اسی ایک دوسرے دے منہ ول وینے ہاں امام مقتدی ول ویندا ہے مقتدی امام ول ویندا ہے کون نو لے کے جائے حوصلہ ہی نہیں پیندا میاں حوصلہ ہی اج نہیں پیندا اللہ کر روٹی ہے وے او سالن خراب باہر تے سٹ دیندا ہے بد نصیب لیکن کسے دا درد دل وچ نہیں رکھدا میرے پاک پیغمبر علیہ السلام اپنے گھر سے آبینوں بھیجیا جا پتہ کر گیا کوئی کھان واسطے ہے اللہ دے نبی دے گھر سے آبی گیا اگو جواب مل دائے اوے آن والے سوائے پانی دے نبی دے گھر شاہی کوئی نہیں ماں جی عائشہ ہے میں تے نہیں سن فرما دیا کہ کئی مرتبہ جدا وقت بھی آندہ ایک ایک مہینہ گزر جاندہ سی تے نبی دے کر چلے ویچ آگی نہیں سی بل دی آگ بل دی کنج پکان واسطے چیز کوئی نہیں ماں جی نو پوچھ دینے کہ اماں جان پھر گزارا کیویں ہوندا فرما دیا نے ستو پی لیندے یا کھجورا کھا لیندے
یا کوئی تحفہ اللہ دے نبی دے کر بھیجدا تے او کھا لیندے ایک گھر وچ پیغام گیا ہے جواب ملیا سوائے پانی دے نبی دے گھر شے کوئی نہیں دوجے نبی دے گھر گیا واری واری او صحابی نبی دے سارے گھراں وچ چکر لگایا جواب کوئی آیا کہ پانی دے سوا شے ہی کوئی نہیں صحابی واپس آ گیا اس مجلس دی اندر ایک انصاری صحابی حضرت ابو طلحہ کہو رضی اللہ تعالی عنہ بیٹھے نے تے آندے نے سونیا اے مہمان میں اپنے گھر لے جانا اے مہمان بھوکے نو میں اپنے گھر لے جا کے کھانا کھلانا مہمان نہ لیا اپنے گھر چلے گئے گھر والی نو پوچھ دینے اے ام سلیم میری یہ بیوی ہے مہمان آئے مہمان نبی دا ہے مہمان اللہ دے رسول دا ہے گھر کچھ کھان واسطے ہے وے تے جے بی بی اج دی ہوندی اگوں پھکڑ توڑ دی آندی وے اتریا میرے کولو کھان نو پوچھنا دتا کیا کی لے آمدہ کی کر راشن پایا ہے جیڑا میں تیرے تے تیرے مہمان دے سیاپے کرا اگوں مندے بول بول دی پارو میرے نبی دی تربیت یافتہ زن او نہ درس سنے تے نبی دے او نہ پیغام سنیا تے میرے نبی دا ماں جی ام سلیم دیاں نے تھوڑے جے روٹی دے ٹکڑے پہنے بچیاں بھی اجے کھانا کھانا ہے تسا بھی کھانا ہے تے میں بھی کھانا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اور گجرا والیا میرا پیغام نوٹ کر لیتے گلی گلی پہنچا دے اگر ساڑھے معاشرے اندر آج انج دا ماحول بن جائے اور تینوں کوئی غریب ماقت نظر نہ آئے اور کوئی بھکا خود کشی کردہ آئے باپ نظر نہ آئے جے معاشرہ میرے پیغمبر دے صحابہ دے دور جیسا بن جائے ماں حضرت ابو طلحہ فرماتے نے اے میری یہ گھر والی ہے مہمان آئے اپنے بچیاں نو بھکیاں ہی سلا دے ایمان نال ذرا سوچو کیڑے باپ دا دل کر دے کہ بچے میرے بھکے سو جا کیڑی ماں دا دل کر دے کہ میرے بچے بھکے ہی سو جا لیکن انہاں دیاں ہمدردیاں تے قربانیاں تے ذرا غور کر نبی پاک دا صحابی پتہ کی آندے اپنے بچیاں نو ذرا بھکیاں سلا دے تے ام سلیم جدو کھانا رکھ دے تے کھانا رکھن تو باہر اے چراغ دیوا جیڑا جل رہا ہے نو بند کر دے بھی دیوا بجھا دے چراغ بند کر دینا اسی مہمان دے کول بہ جاوانگے اندھیرا ہو جائے گا مہمان نو محسوس کرانا ہے کہ اسی بھی کھانا کھا رہے ہیں پر میری یہ گھر والی ہے نہ کھانا تو کھانا ہے تے نہ کھانا میں کھانا ہے تاکہ نبی دا آیا مہمان کدھرے بھکا نہ رہ جائے دیوا بجھایا گیا مہمان کھانا کھان لگ پیندا ہے مہمان نے رج کھانا کھادا ہے رات گزر گئی ہے مہمان واپس چبی کل چلا گیا ہے فجر دی نماز ہے اس صحابی بھی دن آیا میرے آقا دے کول آیا حضرت ابو طلحہ آیا ویغ قربانی رب واسطے دئیے رب کسے دی قربانی نو ضائع نہیں کرتا ہمدردی کسے دی اپنے دل وچ بندہ رکھ دے تے پھر رب دیاں محبتاں کنج
کردا ہے انج ابو طلحہ میرے نبی وال قدم اٹھا رہے نے جدو ابو طلحہ میرے نبی دے کول آیا تے آگا فرماندے نے اے ابو طلحہ تو تے تیری گھر والی نے رات کیڑا کم کیتا ہے اے ابو طلحہ تو تے تیری گھر والی رات کی کیتا ہے تو اڈے اس کم دی وجہ تو اللہ عرش تے مسکرا اٹھیا ہے تو اڈی اس نیکی اس خیر خائی ہمدردی دی وجہ نال رب مسکرا بھی آئے تے اللہ پاک نے قرآن دی آیت نازل کر دیتی ہے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اپنے آپ نو پکھیا رکھ لیا اپنی ضرورت نو اور دجے تے مقدم کیتا ہے آپ پکھے رہ گئے بیوی پکھی سو گئی ہے بچیاں نو پکھیا سلا لیا لیکن آن والے مہمان نو پکھیاں رہن دیتا اور اپنا کھانا دے دیتا ہے اور درد پیدا کر امجدہ مہتے تو بھی اپنے دل اندر پھر ویک معاشرہ کی میں بہتر ہوندا ہے معاشرے تے اندر رب دیاں رحمتاں دا پھر دیکھ کنج نزول ہوندا ہے نہیں سمجھیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے او صحابہ تے او جانسار حضرات اج حکمران تے کہندے نے ساڈا وزیر اعظم تے اج بڑے جوش و خروش نال ہر وقت اعلان کردا ہے میں پاکستان نو مدینے دی ریاست بناواں گا اوے بد نصیبہ تو مدینے دی ریاست پاکستان نو کی بنانا ہے او ویلا پہ آئے پاکستان دے اندر اس وقت جو حالات گزر رہے ہیں او کملیا تو مدینے دی ریاست نو جانے ہی نہیں مدینے دی ریاست نو تو پہچانے نہیں مدینے دی ریاست دے حالات نو تو پڑھے ہی نہیں مدینے دی ریاست نو چلان والے عمر فاروق دی زندگی تے تدی پڑھ کے دیکھ تینوں پتا چلے کہ مدینے دی ریاست دا حکمران کون ہے امیر المؤمنین کون ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہم ایک دیر رات دا وقت ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہم انہوں نال لے آئے رات دا ٹائم انج مدینے تو باہر نکلے چل دیا نا ایک خیمہ نظر آ جاندہ ہے ایک جگہ دے آگ بلدی نظر آ گئی حضرت عمر فرماندے نے اور یار عبد الرحمن میں ذرا پتا دے کرا اے آگ بر رہی ہے رات دا وقت ہے امیر المومنین گئے تے کی ویندے نے ایک بی بی اپنے یتیم بچیاں نو لے کے بیٹھی ہے اور گجرا والیا انج دا درد پیدا کر اے مدینے دی ریاست دے حالات مدینے دی ریاست دے حکمران حضرت عمر جدو ویکھی آگ بل رہی ہے بچے کول بیٹھے نے ایک بی بی آگ دے کول بیٹھی ہے آپ نے ویکھیا ایک بچہ روندہ ہے مانو آندہ ہے امی کدو میں نو کھانا دے گی بھوک نال نہیں ڈالو گیا اجے وہ بچہ چپ نہیں
کردا تے دوجا بچہ ہمدا ہے امی کدوں کو کھانا پکے گا اجے او دی چپ کیتا تیجا بچہ بولدا ہے امی کدوں کو بھوک مٹے گی میری بھوک دا انتظام ہوئے گا حضرت عمر اے منظر وے کے حیران ہو گئے اگے ود دینے آدھے نے بی بی بچے روندے پینے بچے روئی جا رہے نے اے بچے ہے بھی یتیم نے اے نہ بچے ہمدا باپ کوئی نہیں بیوہ خاتون جیڑی ہے اگ بالی ہے فرماندے نے بی بی اے نہ بچی انو کھانا کیوں نہیں دے رہی بی بی آندھی وے ویرا میں کھانا کی دیواں کھانا ہے کوئی نہیں فرماندے نے بی بی اگ بالی ہے برتن تے اگ تے رکھے آئے آدھیا نے وے ویرا پکان شے کوئی نہیں پانی برتن وچ پا کے اگ تے رکھ دیتا ہے چلو بچے ہم نو حوصلہ ہوئے گا یہ جو ویندے ہی روندے سو جان گے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو ایک گل سنی تے نال فرمان لگے بی بی تیرے اس واقعہ دا تیرے اس پریشانی دا حل کوئی نہیں وقت دے حاکم نو نہیں پتا تے بی بی کہن لگی حاکم نو کی پتا انو کی پرواہ ہے تے امیر المومنین فرماندے نے بی بی اس حاکم نو پتہ ہوئے کوئی دسے تے پھیری خبر ہوئے گی تے بی بی نے اس موقع تے کی گیا پہچانیا نہیں جانیا نہیں کہ میرے کو رات دی طریقی وچان والا عمر پر ہو گئے بی بی آندھیے وے ویرا او حاکم قادہ ہے جنہوں اپنی ریادی غربت دائی نہیں پتا او حاکم قادہ ہے جنہوں اپنے ریادے پکھے بچی ہم دائی نہیں پتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بی بی دی ایک گل سن دے نے اکھا ڈل جاندیاں نے رون لگ پیندے نے اسے وقت اٹھے دار المال دے حضرت عمر بیت المال دے اندر گئے بیت المال دے خادم نو اٹھایا مال اکٹھا کیتا آدھا کھان پین دا سامان ایک بوری وچ پا کے تے امیر المومنین عمر فاروق نا اس میاں بیت المال دے انچارج نو کہن لگے چوکیدار خادم نو کہن لگے نوجوانا اے بوری چک کے تے میں عمر دے کندھیاں تے رکھ دے عمر وقت دے خلیفہ نے عمر وقت دے امیر المومنین نے تے اس بندے نو کہن لگے بوری چوک کے میرے کندھیاں تے رکھ دے وہ اندہ امیر المومنین جی میں خادم حاضر میں بوری چھڑ کے آ جانا اے بوجھ میں چھڑ کے آنا حضرت عمر سختی نہ فرماندے نے اور ساتھیا آج میرا بوجھ تو چک لیں گا تے کل قیامت نو مردہ بوجھ کون چکے گا ایس گل نے طرفا دیتا ہے اپنے کندھیاں تھے میرے پیارے عمر نے بوری چکیے اتھے لے آئے رات دا وقت حضرت عمر آپ آگ پہ بال دینے لکڑیاں بار رہنے آگ بال دیا میرے عمر دی داڑی دے وچوں دی دھواں نکل رہا ہے ہانڈی تیار کر لئی رات دا ویلے تے کھانا تیار کر گئے حضرت عمر فرماتے نے اے بی بی میری پہل انہاں اپنے یتیم بچیاں نو کھانا کھلا دے کسے بچے نو میرا عمر اپنے ہتھاں نال توڑ توڑ کے لقمے منہ وچ پا رہے آئے بچیاں نے کھانا کھا لے آئے حضرت عمر ذرا نہ بچیاں تو دور ہو کے بہ جاندے نے عبد الرحمن فرماتے نے او عمر پیارے آ رات تک بھی حصہ بیت گیا ہے چلو ہن واپس گھر چلیے نا آرام کرنے تے میرے عمر نے جواب کی دیتا فرماتے نے عبد الرحمن ذرا ٹھہر جا
عبد الرحمان ذرا رک جا، یہ نہ کھانے پہلے اینا یتیماں نو بھکھیاں روندیاں ویکھیا ہے۔ عمر عبد الرحمان ذرا رک جا، عمر نے پہلے اینا یتیم بچیاں نو روندیاں ویکھیا ہے، آنسو بہاندیاں ویکھیا ہے، تے ہن میں چاہنا ہے وا کہ عمر نہ بچیاں نو روٹی کھا کے ہس دیا بھی ویکھ لے، اینا بچیاں نو ہسدا بھی ویکھ لے۔ بچیاں نے کھانا کھادا تے مسکرا لگ پے۔ عمر چڑھ لگے، بی بی نو کہہ لگے بی بی کل آنا تے عمر دے کول مینوں بھی موجود پائیں گی۔ کل دن چڑھیا، بی بی اپنی او بچیاں نو لیا میرے عمر دے کول چلے گئے۔ صحابہ بیٹھے نے، حضرت عمر نو امیر المومنین کہہ کے مخاطب ہوندے نے، بی بی اکی بکی رہ گئی، ڈر گئی، خوف زد ہو گئی، آندھی امیر المومنین واسطے مینوں معاف کر دے اجے، مینوں نہیں سی پتا کہ تسی امیر المومنین ہو۔ حضرت عمر فرماتے نے بی بی تو معافی کیوں مانگنی ہے؟ گل سن لے، اے جڑی تیری شکوہ شکایت ہے اے انہیں کنے پیسے یا بدلے تو ختم کرنی ہے؟ بی بی آندھی ہے امیر المومنین مینوں معاف کرو۔ امیر المومنین آندھے نے مینوں معاف کر دے، 6000 درہم یا 600 درہم حضرت عمر اس بی بی نو دیندے نے تے نال آندھے نے تحریر کر دیو کہ میں 600 درہم لے کے تے عمر نو رب واسطے معاف کر دیتا ہے۔ تحریر لکھی جاندی ہے تے عمر فرماتے نے او میرے ساتھیوں جدوں میں فوت ہوا تے میرے کفن دے اندر اس بی بی دی تحریر نو لکھ دیتا جائے، رکھ دیتا جائے۔ حضرات ایسن مدینے دی ریاست دے حکمران وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ انج دا درد، انج دی خیر خائی آپس دے اندر پیدا کیتی جائے، انشاءاللہ پھر خیر ہی خیر ہے، پھر بلائی بلائی ہے۔ رب دی زمین تے مسکین بھکھا غریب خوش ہوئے گا، عرش تے عرش والا رب راضی ہو جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ میرا تہاڈا خاتمہ ایمان تے فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔